سید الرسل و خاتم الانبیاء محمد المصطفى وعلى آلہ واصحابہ اولی الصدق والصفاء والوفاء. اما بعد، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. قال اللہ تبارک و تعالی فی القرآن المجید والفرقان الحمید: لتؤمنوا باللہ ورسولہ وتعزروہ وتوقروہ وتسبحوہ بکرۃ وأصیلا. صدق اللہ مولانا العظیم وصدق الرسول النبی الکریم الامین. ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا صاحب الجود والعطاء وعلی آلک واصحابک یا سیدی یا مکین قلوب المؤمنین. اللہ جل شانہ وعمان والہ واتم برہانہ وعظم شانہ دی حمد و ثنا امام الانبیاء حبیب کبریاء صدرہ دراہی رب کائنات نا پاک ماہی مالک کوثر محبوب دلبر شافع محشر احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی پاک بارگاہ اقدس اندر ہدیہ درود و سلام پیش کرنے تو بعد اس عاجز دی دعا ہے قادر مطلق جل جلالہ دی پاک بارگاہ اقدس اندر اللہ رب العالمین ناچیز دے دل دماغ زبان نگاہنوں ہر غلطی خطا تو محفوظ فرمائے. نفس و شیطان دے شرطوں دائمی پناہ عطا فرمائے. صدیق اکبر دے آقا، فاروق اعظم دے مولا، عثمان غنی دے ملجا، حیدر کرار دے مأوا، سیدہ زینب، سیدہ رقیہ، سیدہ ام کلثوم اور سیدہ فاطمۃ الزہراء سلام اللہ تعالی علیہما، سیدنا ابراہیم، سیدنا قاسم رضوان اللہ علیہم اجمعین دے بابا جان، حسنین کریمین دے نانا جان دی شفاعت نصیب فرمائی. ارباب فکر و دانش، نہایت ہی ذی وقار سامعین محتشم، اج دی بابرکت محفل پاک برادر محترم جناب سعید صاحب اور انہاں دے بھائیاں نے میرے ذوق شوق محبت دے نال ایک تا غازی دوران کشتہ عشق رسالت فنا فی الرسول حاضر زمانے دا غازی ملک ممتاز حسین قادری رحمت اللہ علیہ، انہاں دے اشال ثواب واسطے دوسرا اپنے والدین دے اشال ثواب واسطے منعقد کیتی ہے. دعا ہی خلق لم یزل دی بارگاہ اقدس اندر اللہ رب العالمین ذکر حبیب لبیب صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا صدقہ غازی صاحب دے درجات مزید بلندیاں فرمائے اور انہاں دے والدین دی مغفرت فرمائے. اج دی اس محفل جس موضوع تے گفتگو کراں گا وہ ہے تعظیم رسول صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم. دعائے خالق لم یزل دی بارگاہ اقدس اندر
اللہ رب العالمین ذکر حبیب لبیب صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا صدقہ حق بولنے، حق تے عمل کرنے اور شان ساریاں نو حق تے ہی مرنے دی توفیق عطا فرمائے۔ سامعین محترم، جس دور دے اندر بدقسمتی دے نال اج اسی زندہ انتہائی پرفتن دور ہے۔ اس دور دے اندر ہر چیز مہنگی پر ایمان سستا ہے۔ ایمان دے ڈاکو جگہ جگہ تے کوئی لبرل ازم پھیلاون دی کوشش کر رہا ہے، کوئی ملک نو سیکولر بناون دی کوشش کر رہا، کوئی خارجیت دے جراثیم، رافضیت دے جراثیم نے تے دہشت گردی نے ملک نو انتہائی خطرناک موڑ تے لیا کے کھڑا کر دیتا ہے۔ جدو ایک کیفیت بن جاوے، مسند رسول صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تے بیٹھن والے بندے دا فرض بن ہے کہ وہ حق بیانی دے نال قوم دے خون نو گرما کے پھر محمد پاک دا سچا غلام بنا چھوڑے۔ حفیظ جلندری مرحوم رحمت اللہ علیہ جنہاں دا قومی ترانہ سکولاں وچ پڑھیا جاندا ہے، ایک کو ترانہ یاد ہے، باقی سارا کچھ چٹ کر گئے۔ انہاں صرف قومی ترانہ نہیں لکھیا، پورا شاہنامہ اسلام لکھیا ہے۔ وہ تقریباً 3-4 حصیاں چو کتاب ہے۔ انہاں دی شاعری دا ایک کمال ہے کہ نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی بچپن دی سیرت تو لے کے وصال تک پوری سیرت رسول نو شیراں دے قالب وچ ڈھال چھوڑے۔ اللہ تعالیٰ نے اس مرد کلندر نو ایسی ذہانت عطا کی تھی۔ وہ شاہنامہ اسلام لکھن لگا تے انہوں کسی بندے پوچھا بھی یہ کیوں لکھنا ہے پیا؟ وہ دا پھر جواب لکھیا ہے کہ میں سیرت رسول نو شاعری دے انداز اس وجہ تو پیش کر رہا کہ تاکہ ستی غیرت مسلمانہ دی جاگ جائے، مردہ ضمیراں دے اندر جان آ جائے۔ ادا کیا فردوسی مرحوم نے ایران کو زندہ، خدا توفیق دے تو میں کروں ایمان کو زندہ۔ مسلمانوں کے دل میں وہ شعلہ غیرت کو بھڑکا دے، نہیں بے رات بن کر کفر کی غیرت کو دھڑکا دے۔ بتا دے اہل باطل کو کہ حق کا نام زندہ ہے، وہی ایمان قائم ہے، وہی اسلام زندہ ہے۔ آدم تاں پہ لکھنا کہ اہل باطل نو پتہ لگ جاوے وہ اسلام زندہ ہے، وہ ایمان قائم ہے۔ اگر مسلمان اپنا کھویا ہوا مقام حاصل کر لے تاں عزیزان گرامی کچھ شاعر ایسے ہوندے جڑا انقلاب پیدا کر دیندے، کچھ ایسے ہوندے جڑا جاگد ہوئے ایمان وہ بھی مردہ کر دیندے، ہے کہ نہیں؟ ان ہیر رانجھال بھی تو شاعر ہی ہیں، جنہ ہیر رانجھے دے کسے لکھیں وہ بھی شاعر ہیں، پر وہ بھی شاعر ہیں جنہ پاک نبی دی نعتاں لکھی ہیں، پر نعت بھی ہو جڑی احمد رضا وانگو شریعت دی تول تے پوری ہوئے، ایک لفظ بھی شریعت تو ہٹے ہویا نہ ہوئے، این شریعت رسول صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے مطابق ہوئے۔ تو عزیزان گرامی اس دور دے اندر حق بندہ ہے، کیونکہ ہون حجرے اچ بہ کے حیض و نفاس دے مسئلے دسن دا ویلا نہیں۔ جڑے بندے حجرے نو سر ڈائی بیٹھے نا تے کھیراں تنن تے زور ہے، انہوں نے سوچنا چاہیے کہ جتھے عاشق رسول تختہ دار تے لٹک گئے ہوئے پتہ نہیں ساڑیاں کیڑیاں موجاں لگیاں، آج تک سانتے اس گال دی سمجھ نہیں آئی۔ اسلام دا قتل کرن واسطے، اسلام نو ختم کرن واسطے پورا عالم کفر مضبوط تے مستحکم ہو کے وجہ تے رنگ برنگے حملے پیا کردا ہے، تے ایک قوم ستی ہوئی پئی تے ساری رات محفل نعتاں تے زور ہے۔ میں کہا قبلہ انج محفل نعتاں کراون نال تے نہیں بخشش ہونی، کیوں؟ صرف اسا نعتاں پڑھن جو گیا، صدیق اکبر نعت پڑھدا بھی سی، محمد دی جگہ تے سر بھی دیندا سی۔ وہ نعت خان کلے نعت خان نہیں سن، نال مجاہد بھی سن۔ تو عزیزان گرامی اس وجہ تو
صرف نعت پڑھن دی حد تک نہ رہو، کیونکہ اتھے نعت پڑھنی سوکھی، میں بھی پڑھ لے سا، سارے پڑھ لین دن، مال آوے تے کینو دکھ دا جی، سارے پڑھ لین دن، ہووے تھانہ کوہسار، پولیس گنہ لے کے سر تے کھڑی ہووے، پھر نبی دی نعتاں پڑھیاں جان تے چاستا پھر ہے نا جی، پھر چاسے انو آدن نعت خان، پھانسی دے پھندے تے بندہ جاندہ پہ ہووے، تے کینو نبی دی نعتاں یاد راندین، ادھو تا گھر دا جی بھی کوئی یاد نہیں راندا، سامنے موت نظر آ رہی ہووے، پر واہ قادری تیری عظمت نو سلامے، سامنے پھانسی دا پھندا سی، پر زبان تے ذکر مصطفیٰ جاری سی، نعتاں پڑھدا رسول دی عظمت تو قربان ہو کے دسیا سو، کائنات تے اندر جب تک گستاخ رسول جمدے راسن نبی دے غلام بھی پیدا ہوندے راسن، حق چاریہ تو سامعین محترم، تعظیم رسول صلی اللہ تعالیٰ علیہ وسلم او چیزیں ماسا فرق پیا تے ایمان گیا، انہوں مسئلہ معمولی نہیں سمجھنا، یہ بہت حساس مسئلہ ہے، اتھے جیڑا جناب میڈیا تے جنہوں منہ دھون دا پتہ نہیں، جدی بہن سارا دن نچے، او کنجر بھی اٹھ کے رسول دی سیرت تے گل کرے، انہوں شرم آنی چاہی دی جڑے اینکر پھر دن بے غیرت، جڑے باجیاں نو بٹھا کے سامنے انٹرویو لون، انہاں لانتیاں دا کی حق بندہ ناموس رسالت تے گل کرن، ناموس رسالت تے گل کرے تے احمد رضا کرے یا پیر میر علی شاہ کرے، جنہ دی ساری زندگی حضور دے عشق تے محبت دے اندر گزری ہے، او نبی دی عظمت تے گل کرے، انہاں چوڑیاں نو کی پتا، جڑے آدن کوئی دیکھے نہ دیکھے، شبیر تو دیکھے گا، میں نہ کتیا تینو 60 لاکھ دا جنازہ نظر نہیں آیا، او تو تیری آزاد میڈیا کتھے سی، پتہ لگا تو بھی انگریز دا ایجنٹ ہے، دنیا لاکھ ٹیل مارے، تو اڈے ٹی ویاں دا عاشق رسول محتاج نہیں، ساری میڈیا ایک پاسے ہوئے، نبی دے عاشق دا جنازہ انج گیا ہے کہ دنیا دے چپے چپے چ پتہ لگ گیا کہ نبی دے غلامہ دے جنازے انج جان دے یا رسول اللہ۔ ہون جی رد الفساد اپریشن شروع ہویا، میں کہا جی دا مطلب کی ہے کہ جڑے فسادی تقریرہ کردن پھڑو، میں کہا جناب جی یہ دا نشانہ کلے مولوی دا نہیں ہونے چاہیے دے، سیاسی کتے بھی تو ہونے چاہیے دے، وجہ ہے نا جی جڑے قوم نو تقسیم کردن وہ نہیں ہونے چاہیے دے، نون لیگ والا کتا عمران خان دے خلاف بولے تو دہشت گردی نہیں، جڑے پارٹیاں لے آپس وچ لڑن، بندیاں دے رشتے ٹوٹ گئے ووٹاں اتھے دہشت گردی نہیں، اے قوم نو تقسیم نہیں پہ کر دے، عالم دین مسند رسول تے بیٹھ کے نبی دے دین دی سچی گل کرے تے دہشت گردی ہے، تواڈے قانون دا پیمانہ ہور سی، تسی خلاف بول دے ہو، پارٹیاں دے مفاد دی وجہ تو نبی دا غلام خلاف بول دا تے محمد دے دین دی وجہ تو، کیوں جی وہ قوم نے تقسیم نہیں پہ کر دے، بولو تو صحیح یار، پوتر پیپلی اما نون دی گھراں تقسیم، پیو ٹکرے انصاف دا، او دا کہا تو ووٹ دینا دیتا میرا تر رشتہ کوئی نہ ہے، انج کے نہیں، لڑائیاں ہوندیاں کوئی نہ، اے فساد نہیں، بولو اے فساد نہیں، علامہ اقبال آکھے جمہوریت ایک طرز حکومت ہے جس میں بندوں کو گنا کرتے ہیں تولہ نہیں کرتے، عدد وچ بندے گن دن
جے دل ڈھیر ہوون او دا لے جاندا اسلام بندے گن کے او دا نہیں دیندا اسلام کردار تے او دا دیندا ہے نمبراں دا کی جی تے باندر بھی لے لئی سی نمبر تے باندر بھی زیادہ لے لیندا پلاکیاں چار مار کے اسلام نمبراں تے او دے نہیں دیندا دھی بار فاسٹ آ جے فوٹو چوک ٹنگ جاندا اس پیو تے لعنت جڑا دھی دی فوٹو چوک ٹنگی کھلا نو غیرت نہ آئی یہ مسلمان نہیں رہ گئی چند نمبر آئے کہ دھی دی فوٹو چوکے چاہ جاوے انج دیاں فلمہ دیاں کنجریاں بن دیاں زہرہ دی غلام نہیں بن سکدیاں جڑی زہرہ دی غلام ہوئے ہوتا غیر نو نہ نہیں بیٹھن دیں دی لیکن گل انہیں اجنا ملا کو جو ہے ہند میں سجدے کی اجازت اقبال آخدہ ہے ملا کو جو ہے ہند میں سجدے کی اجازت ناداں یہ سمجھتا ہے کہ اسلام ہے آزاد آکھے انہوں آکھے انہیں مولوی نے بھی تو سجدہ ہی کر لیا کر نمازی پر مولوی جی مسیح تجرانا ساڑھی سیاست دخل اور مولوی بیچارہ گال چاہ کرے نا سیاست تے نمازی گال پہ جاندے مسیح تے سیاست دی گال حالانکہ وہ مسیح دا صدر بڑا سیاسی ہوندہ وڈا سیاسی ہوندہ میں پچھلے جمعہ لایا نا جمعہ ٹکا کے دے میرا صدر نون لے گی سی میں نے آدھا جی کسی نے کچھ نہیں آکھنا جیدہ میں کہا مسیح تو باہر ہو تیرے پیو دی یہ مسیح تے نبی دے دین دی گل نہیں ہونی تے تیرے گھر کرنا جا کے اور ممبر رسول ایک ایسی آواز ہے جتو ہمیشہ حق دی آواز اٹھی ہے ملا کو جو ہے ہند میں سجدے کی اجازت ناداں یہ سمجھتا ہے کہ اسلام ہے آزاد ہے کس کی جرت کہ مسلمان کو ٹوکے حریت افکار کی نعمت ہے خدا داد چاہے تو کرے کعبے کو آتش قدائے پارس چاہے تو کرے فرش میں فرنگی صنم آباد ہے مملکت ہند میں ایک طرفہ تماشا اسلام ہے محبوس مسلمان ہے آزاد اگر اسلام قید تے مسلح آزاد اے جو کرے انہوں کوئی پوچھنا آلا پر بھئی اسلام دائرے اسلام دی گل نہیں ہونی چاہیے کیوں جو اسلام دی ہوئے تے بن پیچھا پھکتا بچہ دا کچھ نہیں اسلام دے مطابق کیڑا دسو میں کیڑا لیڈر ہے اسلام دے مطابق جدو اسلام دے مطابق نہیں سارے غیر شرعی ہیں تے باندرانو حکمرانی کرن دا حق نہیں حاکم ہوئے تے فاروق اعظم رنگا سچا نبی دا غلام ہوئے آپ بھکھا روے پر رعایا دا بچہ بھی بھکھا ران دیندہ نہیں کہ میں کیا قبلہ میں رد الفساد دے حق کے چاہ کرو ضرور کرو پر صرف مولویاں تے نہیں سارے ہوتے جیڑا جس پلیٹ فارم تے قوم نو تقسیم پہ کردہ ہے اتھے کرو اے نہیں بھی صرف مولوی نشانہ بناؤ تو میں کہ قبلہ مڑے تیرے رنگے یزید کئی آئے کئی گئے جب تک جسم جانے منہ وچ زبانے ہمیشہ حق دی گل ہوندی راسی اسی نہ کریں گے تو ہو راجہ سی اللہ کو اللہ تعالیٰ کسی دا محتاج جڑا کام اس میرے تو لینا ہے میں نہ کر سکے اور تو لے لے سی وہ بندے پیدا کر دینا کیونکہ حضور دی حدیث ہے اللہ جدو دین دا کام لینا ہوئے تے فاسق فاجر لوگ کن تو بھی لے لیں جدو دین دا کام لینا ہوئے اور حضرت جنید بغدادی رحمت اللہ علیہ فرمان دیں اگر اے حدیث نہ ہوندی میں کدی تقریر نہ کردہ ولی دا تقوی ویکھو فرمایا اگر اے حدیث نہ ہوندی میں کدی تقریر نہ کردہ تقریر کرنا تاواں کہ رب کائنات دے پاک محبوب دا فرمان رب دین دا کام لینا ہوئے جدے تو مرضی لے لگے تو عزیزان گرامی قرآن مقدس نے تعظیم رسول دی گل بڑے کھلے لفظاں تے واضح واشگاف لفظہ دے اندر فرمائی نماز اچھی زکاة اچھی حج اچھا روزہ اچھا میں باوجود اس کے مسلمان ہو نہیں سکتا نہ کٹ مروں جب تک خواجہ بطحا کی عزت پر خدا شاہد ہے کامل میرا ایمان ہو نہیں سکتا اللہ فرماندہ لِتُؤْمِنُ بِاللَّهِ وَرَسُولِهِ قرآن دے لفظاں تے غور کرنا لِتُؤْمِنُ بِاللَّهِ وَرَسُولِهِ فرمایا ایمان لے آؤ اللہ تے او دے رسول تے ایمان لے آؤ اللہ تے او دے رسول تے ایمان کی نبی پاک سرکار جو دین لے کے آئے
سارے تے ایمان رکھنا، سارے تے ایمان رکھنا، معاملات وچ، عبادات وچ، سیاسیات وچ، نظام معیشت وچ، جو جو حکم نبی دیتا ہے، یعنی محبوب دا حکم ہے چور دے ہاتھ کٹو، ہے قرآن دا فیصلہ ہے چور دے ہاتھ کٹو، ہن ساڈے وچ کی ہے ہاتھ کٹیندا ہے، ایک ہی آدم پرچہ کٹو، کیوں؟ پرچہ کٹ سو تے خرچہ بن سی، ایک بکری چاہیے وہ وکی 2000 دی، 1000 پولیس لے گئی، 1000 انہوں بچیا 2 دن اندر باہر، ہن جیڑا انج چھٹا ودا ہوئے اس نے پتہ ہے بکری چاہیے، 1000 دے کے چھوٹ گیا، ہن کٹا نہ چاہیے۔ اسلام جرم مکانا چاہتا ہے، اسلام سزائی ایڈی سخت رکھیے بھی کسے ایک دا کٹی گیا مگرو کسے چوری کرنی نہیں، روڑ تے چیز رکھ دیں بھی ساری رات پئی رہے، کوئی نیڑے نہ جاسی، کیوں؟ قانون سخت ہے، قانون سخت ہے۔ ہن اسلام آدھا چور دے ہاتھ کٹو، مومن ہو سی جڑا اسلام دی سزا دے اتے ایمان رکھسی کہ ساڈے نبی دا قانون پر حق کے، باقی سارا بک بک کے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ، لبیک لبیک لبیک۔ یہ ہے ایمان، نبی پاک دے دین دے ہر ہر حکم تے ایمان رکھنا، انہوں دل نال مننا تے زبان نال اقرار کرنا، یہ ہے ایمان۔ ہن ایمان دی شرط اعظم کی، وڈی شرط کی، یہ بھی پتہ نہیں، ایمان تا ہے مان لین دینا، یہ دی شرط کی۔ مجدد الف ثانی شیخ احمد سرہندی رحمت اللہ علیہ جائیں دین رسول دی خاطر جہانگیر بادشاہ نل ٹکر لئی، جد بارے اقبال آدھا گردن نہ جھکی جس کی جہانگیر کے آگے۔ او مجدد الفسانی مکتوبات امام ربانی دے اندر فرمان دن کہ ایمان دی شرط ہے کفر تے کفر دے سارے کماں دی مخالفت ڈٹ کے کرنی، مخالفت یعنی کہ کفر دی مخالفت کرنی ہے کیے ایمان دی شرط تے جیڑا کہ کسے نو کچھ نہیں آکھنا چاہیے، شرط رہی مومن رہا تو مڑ لاکھ کلمے پڑھے۔ تھا کر کے میرا سلطان العارفین فرماندہ ہے زی زبانی کلمہ ہر کوئی پڑھتا پر دل دا پڑھتا کوئی ہو، جتھے پڑھیے دل دا کلمہ اتھے زبان ہلے نہ ڈھوئی ہو، دل دا کلمہ عارف پڑھ دے کی جانن لوگ گلوئی ہو، اے کلمہ مینوں پیر پڑھایا میں تاں سہاگن ہوئی ہو۔ جدوں تک دل دے وچ کلمہ داخل نہ ہوئے اندر دی پلیتی کڈے نہ زبانی پڑھن دا فائدہ کوئی نہ۔ علامہ اقبال فرمانا زبان سے کہہ بھی دیا لا الہ تو کیا حاصل، دل و نگاہ مسلمان نہیں تو کچھ بھی نہیں۔ یہ کہ نہیں جی سارے نال لے کے چلو جی، کو کافر ہے منافق ہے جو مرضی ہے، تو میں پھر تے گل کر دو نا، ایک ہوندا کھوتا ایک ہوندا گھوڑا، جیڑا وچوں ٹھیوے نا او ہوندا کھچر، او نہ کھوتا نہ گھوڑا، ایک ہوندا مومن ایک ہوندا کافر، تو جیڑا وچوں سینگ کاٹ کھلوے او منافق۔ کون ہے؟ منافق۔ اے جڑے ہیں نا آج کل رد الفساد تے منافقانہ رویہ، لیبرل بناؤ جی، سیکولر بناؤ تے آزاد خیال بناؤ تے سارے کٹھے چلو، میں کہنا کیوں لانا نبی دا دین ہے، اے کوئی وائی نہیں جنہوں جدو دل کرے گاڑ لے سو تے مٹا دے سو، انہوں مٹاونا لے یزید رنگے آئے آپ مٹ گئے پر نبی دا دین مٹا سکے نہیں۔ اللہ ہر دور چ کوئی نہ کوئی حسین دا غلام پیدا فرما دینا ہے۔
عزیزہ نے گرامی انتازی اگلی اللہ رب العالمین نے ایمان تو بعد فرمایا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ اللہ دے رسول تے ایمان لے آؤ. اور ایمان لے آمن تو بعد دوسری گل مولا کی دیئے فرمایا وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ فرمایا میرے نبی دی عزت کرو تعظیم کرو توقیر کرو ادب کرو احترام کرو. پہلے ایمان دی گل کی تھی بعد تعظیم رسول دی گل کی تھی. تیسرے نمبر پہ فرمایا وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا فرمایا میرے نبی تے ایمان لے آمن تو بعد تعظیم کرن تو بعد وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا پھر میری عبادت کرو پھر میری عبادت کرو. پہلے ایمان رکھیا بعد عبادت رکھی درمیان تعظیم رسول رکھیے. رب کائنات دسے ایمان تو بغیر تعظیم رسول کسے کم دی نہیں تعظیم رسول تو بغیر عبادت کسے کم دی نہیں تعظیم رسول تو بغیر عبادت کسے کم دی نہیں. ہن میں تینوں دنیا دی گل نہیں کرن لگا. آؤ تھوڑا جہا تاریخ دے اندر پیچھے چلنے آؤ. 1 سال عبادت نہیں 2 سال عبادت نہیں 3 سال نہیں پورے 6 کروڑ سال عبادت کرن والا جنے زمین دے چپے چپے تے سجدہ کیتا ہوئے جدو زمین تے عبادت کر رہے آؤ زمین تے جگہ نہیں بچی. پھر پہلے آؤ سمان تے گئے اتھے سجدہ کر رہے آؤ جدو پہلا آؤ سمان بھی سجدے نال پر کر دیتا ہے دوسرے تے گیا ہوئے حتیٰ کہ 7 آسماناں تک عبادت کرتا اینا مقام لے گیا فرشتیاں دا سردار وجن لگ گیا سی. عبادت رب آکھی تے کردا رہا بڑی عبادت کیتی ہے بڑی عبادت کیتی ہے. جب مولا امتحان لے آوے انہیں عبادت نال نہیں لیا تعظیم نبوت نال لے آوے. اللہ رب العالمین سیدنا آدم علیہ السلام دا جسم اقدس بنایا فرمایا انہوں سجدہ کرو سجدہ کرو. فرشتے کہنے لگے مولا اگر مخلوق تو عبادت واسطے بنانا چاہنا ہے اسی تیری عبادت کرنا لے تھوڑے ہوں اسی تیری عبادت کرانگے بندے نہ بناؤ. اے خون ریزی کرنگے دنگا کرنگے فساد کرنگے. اللہ رب العالمین فرما انی عالم ما لا تعلمون فرمایا جو میں جاننا تسا نہیں جان دے. فرشتے ویکھ دے سن پہ بابے آدم وچوں پیدا ہونا لے نمرود لو اللہ رب العالمین ویکھ دا سی پیا آدم دے وچوں پیدا ہونا لے ابراہیم لو. فرشتے ویکھ دے نے پہ بابے آدم دے وچوں پیدا ہونا لے فرعون لو. رب کائنات ویکھ دے پیا حضرت آدم علیہ السلام دے وچوں پیدا ہونا لے موسیٰ علیہ السلام لو. فرشتے ویکھ دے نے پہ آدم علیہ السلام دی اولاد وچوں پیدا ہونا لے ابو جہل لو. اللہ رب العالمین ویکھ دے پیا آدم دی اولاد وچوں پیدا ہونا لے امام الانبیاء محمد مصطفیٰ لو. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ حسیہ. اللہ فرمایا سجدہ کرو ساریاں کر لے الا ابلیس پر ابلیس نہیں کیتا. کیوں ابا واستکبر قرآن دا نے تکبر کیتا. تکبر کی کیتا کہنے لگا خلقتنی من نار و خلقتہ من طین مینوں اگ تو پیدا کیتا ہی اینوں مٹی تو پیدا کیتا. سب تو پہلا سائنسدان بولو بولو جائیں مادے تے نظر رکھی نہیں سمجھا جائیں مادے تے نظر رکھی کس سے بنا ہے سائنسدان نہیں ہو کام ہے کی شے تو بنے ہون ساڈی بے وقوف قوم جی سائنس تو قرآن تو نکلی. میں کہا اچھا جی یہ جو جان دی بے غیرتی قرآن چو نکلی یہ جڑیاں رنہ ٹی وی تے ننگی ہوئی کھڑیاں یہ قرآن کھڑیاں کیسی عجیب گل ہے. نالے قرآن آدھا تلوار نال جہاد کرو سائنس بنایا بمب تلوار فرق کر دیے امیر دا غریب دا بڈھے دا
جوان دا، عورت دا، بچے دا. میرے نبی جدو جہاد واسطے لشکر تیار کر کے بھیج دے سن پہلی تنبیہ کر دے آن بچیاں نو نہیں مارنا، عورتاں نو نہیں مارنا، درختاں نو نہیں کٹنا. ہن تلوار فرق کر دیے پر بمب فرق نہیں کردا. بچے بڈھے گئے، جوان گئے، بچے گئے، درخت گئے، جانور گئے. میں کیا جھلیا سائنس ظلم عظیم ہے، ظلم عظیم ہے. قرآن خلق عظیم ہے، خلق عظیم وچوں ظلم عظیم نہیں نکل سکتا. قرآن جو نکلے تے بابا فرید نکلے، مہر علی شاہ نکلے. اچھا نبی پاک تے قرآن اترے، حضور تو بعد قرآن نو کیڑا جاننا؟ بولو بولو، ایسی دلیل دے وہاں کوئی پٹ نہ سکے. نبی تو بعد کوئی قرآن نو جاندا؟ نبی یہ چیزاں بڑھائیاں سن. اچھا نبی نو نہیں نعوذ باللہ سمجھ آئی تے آج تے باندرن نو آ گئی. اگر جی وہ قرآن تے چل گئے سا بچھا لگے میں کہ لکھ دلا جڑے مان البدکاری کرن قرآن تے چل گئے. اے پرانے فلسفیاں نو افلاطون، بو علی سینا، فراتی اونا دے پرانے نسخیاں نو لے کے صرف تھوڑی جی ترقی دیتی ہے. یا چکا چون تے نو نظر پہ ہوندی ہے قرآن انج دی مادیت نہیں دیندا، قرآن بندے دی روح نو مضبوط کردا ہے. جنہ قرآن تے عمل کیتا ہے اونا جہاز نہیں بنائے، اونا جے مٹی نو ہاتھ لایا تے اونوں سونا بنایا. جنہ قرآن تے عمل کیتا ہے انہاں اے دنیا دی چیزاں نہیں بنائیاں، انہاں جے مٹی نو ہاتھ لایا تے او سونا بنائی ہے. تے جے انہاں اشارہ کیتا نا بابے فرید وانگو کھڑاؤں تے او پھر اڈی تے اڈ دے جوگی نو مار مار کے سیرے تھلے لے آنے. اوسا کہا جی تسی ہوا چلے کٹ کے کفر دے تے ہوا اچ اڈنا سکھیا ہے، میں محمد دے قرآن تے چل کے تیرے رنگے سرکشاں نو لاؤنا سکھیا ہے. تا کر کے میں آنا پاک پتن دیا رنگ سازا چنری رنگ مسکین دی، رنگ ہووے خاص مدینے دا، رنگی ہووے موئن الدین دی. عزیزہ نے گرامی جنہ قرآن تے چلے آوے انہاں دنیا دی مادیت نظر نہیں رکھی، انہاں اپنی روح مضبوط کیتا ہے، روح مضبوط کیتا ہے. تے جنہ دی روح مضبوط ہو گئی انہاں پھر ایسے ایسے کمال کر دکھائے نے. اج دی دنیا انہاں دے کمال نو توڑن واسطے عاجز اللہ دا ولی گزرے جنہاں دا نام حضرت موسیٰ آنگر رحمت اللہ علیہ لوہارا کم کر دے سن. لوہارا آپ سرکار جناب بیٹھے نے بٹھی بال کے دو ہندنی عورتیں آ گئیاں. انہاں آکھیا بابا اے چرخے دا قتلہ بنوانا ہے قتلہ. آپ سرکار نے قتلہ پکڑیا بلدی اگ دے اندر رکھ دیتا، نظر چکی تے ہندنی عورتاں نو ویکھن لگ پے نے. ہندو عورتاں بھاویں ہندنیاں سن پر بے غیرت نہیں سن، بول پیاں آدیاں بابا کم کر ساڈے چہرے ول کی پیا ویکھنا وے. حضرت موسیٰ رحمت اللہ علیہ نے بلدہ تکلا چکیا اکھاں وچ پھیر کے فرمایا جے غلط نظر ویکھی ہووے رب آکھی نہ ران دے. جے غلط نظر ویکھی ہووے رب آکھی نہ ران دے. ایدو ہی پھیریا ایدو ہی پھیریا آکھ صحیح سلامت. اے نہیں قرآن تے عمل کرنا. جنہ قرآن تے عمل کیتا ہے آگ بھی انہاں دا کچھ کر سکی. انہاں کہا بابا ایڈا وڈا ولیاں تے ویکھیا کیوں میں؟ فرمایا ویکھیا اے بھی ایڈے سونے چہرے بھی جہنم سڑ سن. آپ گل کیتی انہاں کہا بابا جی مڑ کلمہ پڑھاؤ، نبی دے غلام بنا چھوڑے. تے ہندنیاں کلی ہوئے مسلمان نہیں ہویا پچھو خیش قبیلہ لے کے آئین بابے انہاں نے بھی کلمہ پڑھا دیتا ہے. اہنی قرآن تے عمل کرنا لے. تو عزیزاں نے گرامی پہلا سائنسدان آدھا اینو مٹی تو پیدا کیتا ہے مینو، یعنی نبی نو مٹی وچوں آکھن آلہ پہلا کون سی؟ بولو تو صحیح. ہون بھی جیڑا آکھے نا نبی ساڑے رنگ ہے
مٹی چوئے بشر سمجھی او دی روحانی اولاد فیض او دا لئی پھر تاں کر کے میں آدھا ہونا لنگ گئی رت گلاباں والی پھٹے آن دھتورے چنگی چوپ شریفاں کیتی بھونکن پہ کتورے عزیزہ نگرامی بندہ ویکھے تے صحیح اوقات کیے تے گل کتھے پیا کرداوے نبی دی تے شان ہوندی ہے اشارہ کرے ڈبا سورج پلٹ ہونداوے اشارہ کرے چند دو ٹکڑے ہو جاندے لابے دہن کوڑے کھوچ پا دے میرا مٹھا ہو جانداوے یہ لابے دہن غار صدیق دی انڈی تے لگے سپ دا زہر ختم ہو جاندے خیبر دے میدان چلی دی اکھ تے لگے درد ختم ہو جانداوے جنہ دے لاب دا ایک کمال ہے انہ دی ذات دا کی کمال ہوئے گا محمد سر وحدت ہے کوئی رمز ان کی کیا جانے شریعت میں تو بندے ہیں حقیقت میں خدا جانے عزیزان گرامی پہلا اسے سوال کیتا کہ اینو مٹی تو پیدا کیتا ہی مینو آگ تو لہذا میں افضل میں سجدہ رب کی فرمایا کہ تیری بات تا ٹھیک ہے اللہ فرمایا فخرج نکل میری جنت تو باہر نکل وکان من الکافرین تو کافر ہو گئے تو ہون سجنوں جڑی میں گل کرن لگا تعظیم آدم نہیں کی تھی کیونکہ سجدہ تعظیم دا سی اتھے قاضی یاز ایک بڑی پیاری گل کی تھی وہ فرماندے نے جڑا باب آدم نو سجدہ ہویا نا وہ کلے باب آدم نو نہیں سی پیشانی وچ نور مصطفیٰ سی اس نور دی تعظیم کروائی گئی دوے لفظاں چاہے کہلا نبی دے نور نو نہیں سمنے جنت دے ویچ سی تے کتھے آ گیا باہر 6 کروڑ سال عبادت کرے جنت دے ویچ ہوئے تعظیم نبی نہ کرے وچوں باہر آ جاندہ ہے اے تا ہجے گئے ہی نہیں میں سمجھ اے تا ہجے گئے ہی نہیں موڑ کیوں آدھے نبی ساڑھے رنگا میں کہا جھلیا تیرے بسترے مولا کی بیٹھڑے اتھے 6 کروڑ دی عبادت کرنے والا او دی دال نہیں گلی میرے آلہ نے فرماندن کئی بھونکتے مر گئے تیرے دشمن بتاؤ یہاں دال کس کی گلی ہے ایتے بھونک کے مر جاسا نبی دی شانت کوئی فرق آ سکتا نہیں ہون بندے سوال کر دن 50 سال عمر نبی دا نا چمنا جائز کہ نہیں میں کہا جی حجے پوچھ دا پھرنا ہے اے گال بھی پوچھنا لی سی کہ حضور دے نا نو چمنا چاہی دا کہ نہیں جائے تینو کلمہ دیتا انسانہ وانگو رہن دا والد سیا جائے تینو غیرت ایمان شرم و حیا دیتی جائے تینو جہنم دے کنارے تو کڑ کے جنت دیتی او دے نا نو چمن دا پوچھ دا پھرنا ہے عزیزان گرامی حضرت بلال حبشی اذان دے رہے تفسیر جلالین جلال الدین سیوطی دی او دے وچ روایت موجود ہے بلال حبشی اذان دے رہے ہیں جدو آدن اشہد ان محمد رسول اللہ صدیق اکبر تشریف فرماسن آپ نے انگوٹھے چمے اکھاں دلائے حضور فرمایا صدیق کی کیتے ہی عرض کیتی سونیا تیرا نا چمیا ہے اکھانو ٹھنڈک مل گئی اکھانو ٹھنڈک مل گئی میرے محبوب فرمایا صدیق قیامت تک جیڑا میرا امتی مخلص ہو کے تیری اس سنت تے عمل کرسی وہ تو تک نہ جاسا جدو تک انہوں جنت لائے نہ جاسا اچھا یہ دی شرح کر دیا تفسیر جلالین دی مدرسیاں جڑی دیوبندیاں دی پڑھائی جاندی سویرے وہ پڑھ لینا تو کل ہے ہوتے مدرسے وہ مولوی لکھ دایا کہ جی حضور دا نا چمن دا ثواب تک کوئی نہیں پر ہیک گالے اکھاں انیاں نہ ہو سن اکھیں انیاں نہ ہو سن میں کہا جی ثواب تا توڑے مقدرج کوئی نہیں انی ہو من تو بچو عزیزہ نے گرامی
صدیق اکبر نے نبی دا نام چومیا ہن نبی دا نام چومن نال غیر بھی من گئے کہ بندہ آشوب چشم تو محفوظ ہو جاندا ہے تو ات پتہ لگا جے دے نام وچ انی مولا شفا رکھیے او دی ذات دا کی کمال ہوے گا عزیزاں نے گرامی اگے چلو تفسیر کبیر امام فخر الدین رازی رحمت اللہ علیہ دی او دا حوالہ بھی نوٹ کر لو اور بھی دیگر کتاباں دے اندر موجود ہے جدوں سیدنا موسیٰ علیہ السلام نو اللہ رب العالمین نے پیدا کیتا وے آپ دی ماں دی گود وچ آئے نے حضرت موسیٰ علیہ السلام دی ماں پریشان ہو گئی ہے کہ فرعون بچیاں دا قتل عام پیا کردا وے ہن اس بچے نو کیویں بچاواں موسیٰ علیہ السلام دی والدہ دے دل چلا الہام کیتا وے اس بچے نو صندوق دے اندر بند کر کے دریا دے اندر روڑ دے روڑنا تیرا کم ہے واپس بچا کے لے آنا میں وحدہ لا شریک دا کم ہے او قادر مطلق ذات قادر مطلق ذات جو چاہے کر سکتا ہے وہ کسے دا محتاج نہیں کسے دا پابند نہیں وحدہ لا شریک عزیزاں نے گرامی حضرت موسیٰ علیہ السلام دی والدہ نے حضرت موسیٰ علیہ السلام نو صندوق دے اندر بند کیتا دریا دے اندر روڑ دیتا ہے ان دریا دے اندر صندوق تیرتا جا رہا وے موسیٰ علیہ السلام دی ہمشیرہ نال نال کنارے تے دوڑ دی رہی جتھے پانی دا ابھار آنا صندوق تھلے ہونا موسیٰ علیہ السلام دی ماں بہن دا دل بھی ٹہل جانا آخر بہن سی تے بہناں دا بھائیاں نال پیار بڑا ہوندا وے عزیزاں نے گرامی حضرت موسیٰ علیہ السلام دا صندوق تیردا فرعون دے محل دے نال جا کے لگیا وے جدوں فرعون دے محل دے نال لگا وے فوجیاں فرعون نے اٹھایا انہاں جدوں صندوق کھولیا وے وچ چند رنگا سونا بچہ وے جدے چہرے دے اوتے جناب سکون تے اطمینان پیا جھلکدا وے فرعون اٹھایا کہن لگا اینو قتل کر دے جدوں قتل دا آرڈر جاری کیتا حضرت آسیہ فرعون دی بیوی پر ایمان والی سی حضرت آسیہ نو اللہ نے فرعون تو محفوظ رکھیا وے کیونکہ فرعون نہ مرد سی تے آسیہ ایمان والی سی انہیں جنت وچ میرے نبی دی دلہن بننا وے تا رب کائنات فرعون نو عورت دے قابل ہی نہیں بنایا میرے محمد دی عزت نو کوئی ہاتھ لا سکتا ہی نہیں عزیزاں نے گرامی حضرت موسیٰ علیہ السلام جب قتل دا آرڈر کیتا گیا آسیہ آئی آکے کہنے لگی فرعون اے کوئی بچہ ہوتے نہیں جنہیں تیری سلطنت نو الٹنا وے اے بچہ مینوں دے دے میں تیرے کولوں کدی کچھ نہیں منگیا اے بچہ مینوں دے دے فرعون کہنے لگا تو کی کریں گی بی بی آسیہ جڑی گل کیتی اللہ دا قرآن فرماندا وے بی بی آسیہ کہنے لگی قرۃ عین لی ولق اے بچہ تیرے تے میرے اکھاں دی ٹھنڈک جدوں بی بی یہ گل کیتی ہے فرعون کہنے لگا تیرے اکھاں دی ٹھنڈک ہوے گی میری اکھاں دی نہیں جدوں فرعون نے گل کیتی ہے میرے پاک نبی فرماندے نے اگر فرعون نے کہہ دیندا ہاں اے بچہ میرے اکھاں دی ٹھنڈک صرف اینی گل ہی کر دیندا اس گل دے صدقے اللہ فرعون نو ایمان دی دولت عطا کر دینی سی ہن سجنا جڑی میں گل کرن لگا موسیٰ علیہ السلام نو نبی سمجھ کے نہیں خالی بچہ سمجھ کے فرعون کہہ دیندا میرے اکھاں دی ٹھنڈک جے فرعون رنگے کالے کافر نو ایمان مل سکدا سی تے جڑا امام الانبیاء نو نبی پر حق سمجھے رسول پر حق سمجھے پھر انہاں دا نام چوم کے اکھاں تے لاوے مولا اے دے تے کنیاں رحمتاں فرماوے گا بچہ سمجھ صرف بچہ سمجھ کے فرعون کہہ دیندا کہ واقعی یہ بچہ میرے اکھاں دی ٹھنڈک پر اس آکھیا نہیں نبی پاک فرماندن اگر کہہ دیندا اللہ اس ادب دی وجہ تو انہوں ایمان فرعون رنگا کافر بھی کو ہے جائے خدائی دعویٰ کیتا ہے
تے جے ایڈے وڈے کافر خالی بچہ سمجھ کے نبی دا ادب کر لیندا تے مولا اونوں ایمان دے دینا سی تے جڑا نبی پاک نو برحق نبی مننے تے پھر انہاں دی محبت وچ نا چوم کے آکھے سونیا تیرا نام میری اکھاں دی ٹھنڈک ہے تے اے دے اوتے اللہ کنی رحمتاں کرسی تا کر کے کسی آکھے تعظیم جس نے کی محمد کے نام کی تعظیم جس نے کی محمد کے نام کی اللہ نے اس پہ آتش دوزخ حرام کی۔ عزیز آنے گرامی حضرت موسیٰ علیہ السلام دا دور ہے ایک بندہ فوت ہو گیا اروڑی تے سیٹ دیتا ہو دے بستی دے لوکاں کہ اج شرابی سی زانی سی یہ دا کردار بڑا گندہ ہے اروڑی تے سیٹ دیتا اللہ موسیٰ علیہ السلام نے وحی فرمائی کہ میرا فلاں بندہ مر گیا ہے لوگاں اروڑی تے سیٹ دیتے ہیں جا ان غسل دے کفن دے او دا جنازہ پڑھا تے اعلان کر دے جیڑا او دا جنازہ پڑھسی میں رب انہوں میں بخش دے سا۔ حضرت موسیٰ علیہ السلام لبدے پہنچے اس بستی دے اندر ویکھیا تے بندے دی لاشوں میں اروڑی تے پئیے آپ نے چکیا غسل دیتا کفن دیتا اعلان کیتا بستی والے کہنے لگے یا کلیم اللہ یہ تے بڑا بڑا بدکار بندہ سی اسی تے تو بڑے تنگ سا اساں تے جان چھڑائیے چنگا ہویا مر گیا آپ نے فرمایا نا میرے رب دا حکم ہے جیڑا ایدا جنازہ پڑے گا اللہ انہوں میں بخش دے گا۔ ہن کلیم اللہ اعلان کیتا سارے جنازہ پڑھ لیا جب موسیٰ علیہ السلام کو دور تے ہم کلام ہوئے عرض کی تھی مولا او تے بندہ بڑا بدکار سی بستی دے اندروں کسے بندے او دی اچھائی بیان نہیں کی تھی تینوں دی کیڑی ادا پسند آ گئی اللہ رب العالمین نے فرمایا موسیٰ بستی والے بھی صحیح بیاکھ دینے پر مینوں دی ایک ادا پسند آئی انہیں تورات کھولیے تورات وچ میرے آخری نبی دا نا آیا وے انہیں محبت نال چوم لے آئے میں اس چومن دی برکت نال دی بخشش فرماؤ دیتی۔ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ لبیک لبیک۔ اس واسطے کسی دے فتوے تے نہیں جانا نبی دا نا چمن لگیا کسی تو فتوہ لینا دل دے مفتی تو پوچھنا تیرا دل کی آکھ دے جے دل آدھا ہی نبی دا نا چوم تو پھر چوم کیونکہ نبی دی شان کسے کولو ایسا پیمانہ ہی نہیں جڑا تولے جنہوں رب بنایا ہی لا محدود ہے وہ دی شان نو کوئی تول سکدا نہیں بس صرف سانو مننا چاہیے تے محبت کرنی چاہیے۔ عزیزان گرامی تعظیم رسول دی گل پیا کرنا تھا ہن اگے چلو ہجرت دی رات آئی کیونکہ مہینہ صدیق اکبر دے وصال دا بھی ہے انہاں دا ذکر خیر بھی ہو جاوے نبی دی شان بھی بیان ہو جاوے۔ حضرت نبی کریم صلی اللہ علیہ وسلم ہجرت دی رات جدو ہجرت فرماون لگے نے فرمایا علی اج میرے بستر تے سو جاؤ اے امانتا نہیں صبح سارے انہوں واپس کر کے میرے پیچھے مدینے آ جاویں۔ حضرت علی فرمانے نے علی کسے رات سکون نل نہیں ستا ہر لمحہ عبادت کردہ رہے آوے کیوں جو کوئی پتہ نہیں کس وقت مولا دا بلاوا آ جاوے تے جدو رب دا بلاوا آوے علی او دی عبادت دے اندر ہوئے پر ہجرت والی رات پورے سکون تے اطمینان نل ستا وا پاک علی کیوں فرمایا اس واسطے اگے تے ہوندا سی کسے وقت بھی موت دا بلاوا آ جاوے پر اج سکون نال تاں ستا اج رات علی نو موت نہیں آ سکتی کیوں نہیں آ سکتی فرمایا نبی آکھے علی سویرے اٹھے گا سویرے اٹھے گا مینوں پتہ لگ گیا سورج مشرق دی بجائے مغرب پلو طلوع ہو سکتا ہے پر علی نو اج رات موت نہیں آ سکتی۔ فرمایا تعظیم نبی دی
محبت ستا اور علی پاک دا اس رات بستر تے سونا سدھی سدھی کافراں نو جنگ سی اپنی موت نو سامنے رکھ کے سونا سی اور علی پاک دی ذات دا ویکھ کمال اپنی جان دی پرواہ نہیں کیتی مصطفیٰ دی عزت و ناموس دی کیتی حضرت علی آرام فرمان لگ گئے صدیق اکبر وال نبی پاک ٹر پہ علم آیا میرے نبی دے بوے تے علم آیا میرے نبی دے بوے تے شان آئی نبی دے بوے تے عمر آیا نبی دے بوے تے علی آیا نبی دے بوے تے سارے صحابی نبی دے بوے تے ہجرت والی رات میرا نبی صدیق دے بوے تے چارے یار نبی دے آلہ تے نہیں کوئی ہونا چاراں ورگو نہ اس دھرتی پیدا کیتا نہ پیدا کرسی نہ جاؤں نثاراں ورگو اتے نہ کوئی آیا نہ سی نہ پاک حبداراں ورگا اعظم شان صدیق کی پوچھنے ایکو یار نبی دا ہزاراں ورگا حضور علیہ السلام صدیق اکبر دے دروازے تے گئے نال لیا ٹر پہ خیر واقعہ لمبا ہے میں صرف دو چار گلاں عرض کرنی ہیں رستے دے اندر حضور دے نورانی قدمین شریفین زخمی ہوئے صدیق ہاتھ بن کے عرض کیتی لجپالا میرے کندھے تے سوار ہو جاؤ وہ ایک تعظیم رسول میرے کندھے تے سوار ہو جاؤ حضور علیہ السلام فرمایا بیٹھ جاؤ نبی سوار ہو گئے ہن تھوڑا جا غور کرو جدوں میں ویکھنا فتح مکہ نو جڑے بت بلندی تے موجود سن کعبے چ حضور فرمایا علی میرے کندھے تے سوار ہو جا بتاں نو تھلے گرا حضرت علی عرض کیتی لجپالا علی دا قدم نبوت دے کندھے تے آوے کدیں علی بے ادب شامل نہ ہو جا تسی میرے کندھے تے سوار مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام فرمایا علی تو نبوت دا بوجھ نہیں چک سکتا وانڈ ویکھو وانڈ ایک پاسا نہ رکھو سارے پاسے ویکھو فرمایا علی تو نبوت دا بوجھ نہیں چک سکتا ہن یار حیرانگی والی یہ گل ہے جیڑا علی خیبر دا میدان فتح کرے جس میدان وچ قدم رکھے فتح دا مقدر بن جاوے اس علی نو نبی فرمایا تو نبوت دا بوجھ نہیں چک سکتا لیکن جدوں میں ہجرت دی رات ویکھنا نبی دا ساتھ ہے صدیق ساتھ ہے حضرت صدیق عرض کردے لجپالا میرے کندھے تے سوار ہو جاؤ ہن نبی نہیں آکھیا صدیق تو نبوت دا بوجھ نہیں چک سکتا نہ فرمایا صدیق بہ جا صدیق بہ گیا نبی سوار ہویا صدیق سواری بن گیا میں بڑا حیران ہاں اتنے صدیق چکی کھلوتن ادھر علی نو فرمایا ہے تو نبوت کا بوجھ نہیں چک سکتا پھر مہر علی شاہ دا شعر پڑھیا تے پتہ لگا اے نبی دی ونڈ جنو چاہے جڑا مقام دے دے اس صورت نو میں جانا کھا کہ جانے جہان آکھا سچ آکھا تے رب دی میں شان آکھا جے شان تو شانہ سب بن ایک لطیف دی گل سنو میرے کو کتاب پئی حیات القلوب باکر مجلس ایک بڑا بڑا مجتہد ہویا ہے وہ لکھدا ہے ات ہجرت جا کے کہ نبی پاک سوار نہ ہونا چاہندے اندر وٹ ہے نا وٹ پیا کردا ہے اگر نبی سوار نہیں سی ہونا چاہندے اس کے ضد کیتی حضور کبڑی کے چڑھے میں کہتے تو شان ہور ود گئی نبی چائی ودا ہے نبی دی کاوڑی چائی ودا ہے عزیزان گرامی ہر صبح مکافات کی شاموں کے لیے ہے دنیا دل نادار کے کاموں کے لیے ہے گستاخ محمد کا ٹھکانہ ہے جہنم جنت محمد کے غلاموں کے لیے ہے
عزیزان گرامی اور نبی کریم صلی اللہ علیہ وسلم صدیق اکبر دے کندیاں تے سوار ہوئے لے اور سنیاں اپنا کیتا سنا کیتا نبی پاک سرکار دے کندے تے حسن حسین سوار انہاں دا بوجھ بھی نبوت دے کندے تے جناب مکہ جو فتح کیتا ہے حضرت علی بھی نبی دے کندے تے سوار علی دا بوجھ بھی نبوت دے کندے تے ساری امت دا بوجھ بھی نبوت دے کندے تے ہجرت والی رات سارا بوجھ صدیق دے کندے جے نشان رسول دیتی ہے کوئی کالا دھواں بوک کی جاوے وہ کرسی کی جی اچھا نبی پاک سرکار انہاں دے منہ تے تماچا ماریا صدیق اکبر نو بھونکن آ لیو میں تا اج بھی نال لئی پیا نبی اپنی قبر تو بھی جدا رکھے تے سن لو حضور علیہ السلام دے رضی حدیث پاک ہے ما بین بیت روضۃ من ریاض الجنہ میرے ممبر تو رہ کے میری قبر انور تک جتنا حصہ ہے سارا جنت دا باغ ہوں روضہ رسول کی ہے جنت کی ہے صدیق تے عمر دی قبرہ کتھے ہوں دسو جنت دے ویچن کے باہر بولو تو صحیح جنت دے ویچن کے باہر پتہ چلیا جنہاں نو نبی جدا نہیں کیتا جنہاں نو رسول جدا نہیں کیتا کوئی چوڑا کر سکتا نہیں تو عزیزان گرامی چل دے کہ غار سور آیا صدیق عرض کر دن سونیا تسی باہر کھڑے ہو میں پہلے غیر صاف کر لوں وہ ایک ادب جگہ جگہ تھی صدیق اکبر اندر داخل ہوئے غار نو صاف کیتا سارے سوراخ بند کیتے ایک سوراخ بچ گیا اتھے اڈی رکھ دیتے عرض کیتی سونیا آ جاؤ ہن صدیق نبی نو عرض کیتی تے نبی اندر داخل ہوئے یار جدو ایک غار وچ نبی صدیق تو بغیر نہیں جاندا تیرے میرے دل وچ کیویں آ جاسی اگر چاہنے رسول دی محبت پہلے صدیق دا پیار لے آنا پوچھے تاکہ تیرے دل دی پلیتی صاف ہو پھر نبی دی محبت آوے ہن جناب تے ایک سپ سی حضرت عیسیٰ علیہ السلام دے دور دا انہیں حضرت عیسیٰ دے خطبے سنیا سی کہ اللہ دا آخری نبی آسی ہجرت کردیں رستے دے اندر ایک غار دے اندر آرام کرسی او سپ عشق مصطفیٰ وچ اودوں دائی انتظار رسول وچ بیٹھا سی کہ یار آوے او دا دیدار کر ہن دو عاشقاں دا رولا پہ گیا ادوں صدیق کیوں نبی دی معراج تا اے کہ رب دا دیدار کیتا صدیق دی معراج اپنی گود بچھائیے چہرہ ودعا اپنے دی گود وچ رکھیا ہے تے چہرہ رسول نو دل لا کے ویکھدا ہے پیا بھی اج دی رات تا رج کے ویکھاں او جڑا سوراخ دے وچ او سی اوتھے اڈی رکھ دتی ہن اس علماء کرام اولیاء صوفیاء فرماندے کہ سپ اپنے لو ڈانگ نہیں مارے اپنے لو ڈانگ نہیں ماریا اس صدیق دے پیراں نو چومیا ہے بے دے پیراں نو چوم کے یا چہرہ یار تک پہنچا اس چومیا لیکن او دی فطرت وچ ڈنگ او لگ گیا ہن ات جناب پھر باقر لکھدا ہے اکھے جی او سپ جاندا سی بھی نعوذ باللہ اے اتو تو نالے دلو نہیں تاں اس ڈانگ ماریا میں کہ جی ہاتھ بن کے عرض کرے سامڑ اے دسو نبی سیڈ کیندی لئیے سپ دی لئیے یا لاب دہن صدیق دی اڈی تے لائیے تو عزیزان گرامی حضور دے تعظیم اور ادب دے اندر جان خطرے چے ڈنگ بچ گیا صدیق گود ہلائی او سکا جان جان دیے جاوے چہرہ یار تو نظر نہیں ہٹانی کیوں اقبال آدھا شہید محبت نہ کافر نہ غازی محبت کی رسمیں نہ ترکی نہ تازی وہ محبت نہیں ہے کچھ اور شے ہے سکھاتی ہے جو غزنوی کو ایازی یہ جوہر اگر کار فرما نہیں ہے تو ہے علم و حکمت فقط شیشہ بازی نہ محتاج سلطان نہ مرعوب سلطان محبت تو ہے بس آزادی و بے نیازی اے بندے نو بے نیاز کر دیں دی اے کسی دا ڈر ران دیں دی اے آدھا یار تے جان بھی جان دیئے جاوے وہ آپ دے چہرے نو صرف آپ دی اکھے نو صرف یار دے چہرے تے رکھ دیں
تو عزیزہ نے گرا بھی صدیق نہیں ہٹائے گود نہیں ہلائی کہ حضور دے آرام وچ خلل نہ آوے آنسو ڈگے چہرہ ودعا تے آئے میرے پاک نبی بیدار ہوئے پوچھا صدیق روندہ کہ مرض کیتی سونے کالے ڈنگ لے آج بھی کئی کالے ہیں جنہیں بول دیں ایک بندہ جناب ستھنی کالی کمیزی کالی پاگی کالی سارا کالو کال ہویا میں کہ جی ایک ہی اکھے مومن دی نشانی میں کہ جناب معاف کرے آجے کالا رنگ مومن دی نشانی ہے کہاں تو اتھو ڈھیر مومن ہے عزیزہ نے گرامی حضرت صدیق اکبر عرض کی دل جبالا کالے ڈنگ لے آئے میرے نبی لابیدان شریف صدیق دی اڈی دلایا سپ دا زہر ختم ہو گیا ہن جڑی میں گل کرنا چاہنا تازی جناب نبی پاک دے اختیار دی گل بھی آ جائے گی صدیق اکبر عرض کی دل جبالا مینوں پانی دی پیاس لگیے ہن سجنوں ویکھو یار غار نو پتہ وے کہ غار میں آپ صاف کیتا وچ پانی دا نام و نشان کوئی نہیں لیکن عرض کر دیں لجپالا مینوں پانی چاہیے کیوں یارے غار نو پتہ ہے پانی ہووے نہ ہووے محبوب دیاں شاناں لے چاہے ایتھے بھی پانی پلا سکدا وے چاہے ایتھے بھی پانی پلا سکدا وے میرے پاک نبی یہ نہیں فرمایا صدیق تینوں چنگا بھلا پتہ ہے ساغار دے اندر پانی کوئی نہیں میں تینوں کتھوں پلاواں نا میرے نبی فرمایا صدیق غار دے پیچھے ڈر جا تینوں پانی مل جائے گا تفسیر روح البیان دے اندر علامہ اسماعیل حقی علیہ رحمہ لکھ دے نے جدو صدیق اکبر پیچھے گئے ایک دودھ نالو چٹا پانی دا چشمہ جاری صدیق اکبر پانی پی کے واپس آئے میرے نبی فرمایا صدیق پانی کیویں دا سی عرض کی دل جپالو دودھ نالو چٹا سی شہد نالو مٹھا سی دودھ نالو چٹا تے شہد نالو مٹھا میرے پاک نبی فرمایا صدیق تو پانی منگیا مولا تیری خاطر جنت چوں پانی دا چشمہ غار جاری فرما دیتا صدیق دی اکھاں چوں آنسو آگے عرض کیتی یا رسول اللہ میری ایڈی شان میرے نبی فرمایا صدیق کے تا کچھ بھی نہیں قیامت والے دن کوئی 70 نبیاں دے برابر عمل لے کے آوے تیرا گستاخ ہوئے کدی جنت نہیں جا سکتے اور ایک ضعیف روایت دے اندر آندا ہے میرے نبی فرمان دن جدو میدان معاشر ہو سی پل صراط تے عثمان غنی ہوئے گا میزان تے فاروق اعظم جتھے عمل تلنن حوض کوثر تے مولا علی جنت دے دروازیاں تے صدیق اکبر ہن میزان تے عمر جتھوں پانی پینا ہے اتھے مولا علی جتھوں جنت جانا ہے اتھے صدیق اکبر تے جتھوں گزرنا ہے جڑی تلوار نالوں تیز وال نالوں بریک اتھے عثمان غنی اسی علی دے بھی غلام صدیق دے بھی مولا عمر دے بھی مولا عثمان دے بھی چارے بوے تے سنیاں مل لے دوے اپنا چارہ کرو کوئی علی دا گستاخ کوئی عثمان غنی صحابہ دا گستاخ ہوئی میرے اعلیٰ حضرت فرمان دے نحل سنت کا ہے بیڑا پار اصحاب حضور نجم ہے اور ناؤ ہے اطرت رسول اللہ اسی کسے دے بھی بے ادب ایسے سننی تو اس مٹی دا بھی ادب کرنے جڑی محبوب دے قدمہ نہ لگ گئی یار ایسا کیوں نہ کریے رب فرماندہ لا اقسم بہاز البلد سونے میں نے شہر مکہ دی قسم حالانکہ سانو حکم ہے کہ رب تو علاوہ کسے دی قسم اٹھانی نہیں بعض فقہ لکھیا قرآن دی اٹھا سکتے ہو باقی اور کسے دی یا رب دی یا قرآن دی اگر قسم دینی پوے اللہ تے قرآن تو علاوہ کسے دی قسم اٹھانی آج دے بندے آدھے نا دربار دا کنڈا چو کھولو فلان دربار دی جائز ہے جائز نہیں کیونکہ سب تو وڈا کون ہے قسم بھی او دی اٹھاؤ قسم بھی او دی اٹھاؤ ان سانو تا شریعت آکھے کہ رب تو علاوہ کسے دی قسم نہیں اٹھانی
وہ بے نیاز ہے، وہ چاہے تے مکے دی گلیاں دی بھی اٹھا لے۔ فرمایا لا اقسمو بہذا البلد، مینوں شہر مکہ دی قسم ہے، مولا اے دی قسم کیوں اٹھائی ہے؟ اتھے بیت اللہ، فرمایا نہیں۔ اتھے صفا مروہ، فرمایا نہیں۔ اتھے پجناب آب زمزم میں، فرمایا نہیں۔ اتھے حجر اسود ہے، فرمایا نہیں۔ اے دی قسم تو اٹھائی ہے وانت حل بہذا البلد، انہاں گلیاں وچ یار دے قدم لگے نے، جتھے یار دے قدم لگن مولا اس گلیاں دی بھی قسم اٹھاندا ہے تے اساں تو اس مٹی دا بھی ادب کرنے ہیں جڑی محبوب دے قدم نہ لگ۔ اور ناموس رسالت و اساس مسئلہ فقہا لکھیا ہے اگر کسی مدینے دی مٹی نو توہین دی نیت نال ردی کہہ دیتا وہ بھی کافر۔ اس واسطے ایک بندہ بیٹھا تھی قاضی ابو یوسف دے کول تے کدو شریف آئے، یہ حضور دا پسندیدہ سالن ہے کدو شریف۔ آپ نے فرمایا قاضی ابو یوسف نے کہ یار اے میرے نبی نو بڑے پسند سن، جب سامنے بندہ بیٹھا تھا کہ جی میں نو پسند نہیں، آپ فرمایا نو قتل کرو۔ اس نبی دی پسند نا پسند کیتا، ایک ماڑی موٹی گل اتنے جدا دل کردہ منہ چک کے بولے ایویں قادری بھی ہوندی، جڑا صرف نبی دی پسند نو نا پسند کرے فقہا فرماندن او سزائے قتل دا مرتقب ہے، تے جڑا نبی دی عزت و ناموس دے قانون نو کالا آکھے وہ اجے بچنا چاہیے سی۔ جدوں او دے خلاف جلوس کڈے گئے ادوں کیوں رکنیت دی خارج نہیں کیتی، کیوں اریسٹ نہیں کیتا؟ تے جی اریسٹ کر لیندے اے نوبت آنی تے جدوں قوم نو حکومت تو انصاف نہ ملے پھر بندوق اگلے آپ اٹھا لیندے۔ عزیزان گرامی، گستاخ رسول او لانتی شخص جڑا کعبے دے خلاف نال بھی چمڑیا ہوئے، شریعت مصطفیٰ دی انہوں اتھے وڑ کے مارو، اتھے وڑ کے مارو، گستاخ رسول نو معافی نہیں ملنی۔ عزیزان گرامی، نبی کریم صلی اللہ علیہ وسلم دی کسے چیز کسے نسبت علی شہدی جڑا توہین کرے گا او دی نیت نہیں ویکھی جائے گی، او اشارہ تن ہوئے یا کنایا تن ہوئے یا اشارہ صراحہ تن ہوئے، او دے صرف لفظہ نو ویکھیا جائے گا، لفظ سریل او دی نیت نہیں ویکھی جاڑی۔ گستاخ رسول دی توبہ بھی قبول نہیں، او دی سزا کوئے قتل، انہوں چاہے حکومت دے وے، اگر حکومت بے حص ہوئے، بے غیرت بے ضمیر ہوئے، پھر رب کائنات بے نیازے، او قادری رنگ جوان آپ پیدا کر دیندہ وے، ممتاز قادری رنگ شیر آپ پیدا کر دیندہ وے، ممتاز اپنے نام کو ممتاز کر گیا، دے کر سر اپنا بلند نبی کا اسلام کر گیا۔ عزیزہ لے گرامی، انہیں اپنا بچہ نہیں ویکھیا، بیوی نہیں ویکھی، بڑھا باپ نہیں ویکھیا، بھائی نہیں ویکھے، رشتہ دار نہیں ویکھے، اپنی جان نہیں ویکھی، اپنے آپ نو نبی دے نام تے قربان کر کے دسیا سے جے یار دے نام دی ملے سولی جھوٹا لے لئیے پیچھا ہٹیے لا، جے یار دے نام دو ملے میرا چولی پا لئیے ہیٹھاں سٹیے لا، تن تندور تے ہڈیاں بالل اسہاواں نال تپایا، کپ کپ بکیاں پیڑے کیتے، او تو عشق پلے تھن لایا، تن دی ہانڈی من داؤ سالن، او تو لون سپر داؤ پایا، خواجہ غلام فریدہ وے میں ساری تیری تینو اجے اتبار نہیں آیا۔ گستاخ نو معافی۔ اور سنو جدو حضور فتح مکہ کیتا تے لوگ لشکر در لشکر مدینہ مکہ داخل ہوئے، کتی دے بچے پیسن ایک جگہ تے، حضور ایک صحابی نو کھڑا کر دیتا، فرمایا نہ دے کول کھڑا جا کسی دا پیر نہ آمن دے،
ایڈا رحمت للعالمین نبی کتی دے بچے تا بچ گئے پر ابو راف ابن خطل جڑا گستاخ سی وہ دسیا گیا حضور کعبے دے غلاف وچ بخاری دی روایت فرمایا اوتھے وڑ کے مارو کتی دے بچے بچ گئے پر گستاخ نو کعبے دے وچ ماریا پتہ چلیا نبی دے گستاخ نو معافی نہیں اور سنو ہر مذہب دا ہر قوم دا قانون ہے جڑے انہاں دی مقدس چیزاں نو سمجھ دین انہاں دی توہین کرن والے ہر قوم دے اندر انہاں نو سزائے موت دتی جاندی ہے میں کہا جے تواڈے مذہباں دی توہین کرن والا سزائے موت دا مرتکب ہے تے امام الانبیاء دی توہین کرن والا بدرجہ اولا سزائے موت دا مرتکب ہے او دی معافی اس واسطے اس قانون معمولی نہیں سمجھنا یہ بہت حساس مسئلہ ہے نبی پاک دی تھوڑی جی بھی بے ادبی ایمان نو برباد کر دیں اعلیٰ حضرت فرماندے سونا جنگل رات اندھیری چھائی بدلی کالی ہے سونے والو جاگتے رہیو چوروں کی رکھوالی ہے اس وقت ملک نو ایک عجیب چوراہے تے لے آنا جا رہے ہیں ساری طاغوتی شیطانی طاقتاں اسلام اور بانی اسلام تے حملہ کر کے مسلماناں دے دلاں وچ محبت رسول کڈنا چاہندے پر نوجوانوں تسی اس قوم دا سرمایہ ہو بیکار جان کر جن کو بجھا دیا تو نے یہی چراغ جلیں گے تو روشنی ہوگی قیامت والے دن نبی پاک نو کی منہ وکھاسو اسی میچاں تے بیٹھے رہے اے دسو گے تیریاں گستاخیاں ہوندیاں نہیں اسی میچاں تے بیٹھے رہے سکور پوچھدے رہے اے کام کردے رہے جڑی قوم میچاں دی شیدائی ہوے انہاں نو کی پتہ ناموس رسول کی ہے انہاں نو کی پتہ غازی ممتاز قادری کی ہے میرا رب دا قرآن فرماندا ہے ما سلککم فی سقر قالوا لم نک من المصلین وکنا نخوض مع الخائضین جہنمی لوگ جنتی لوگ جہنمیاں نو پوچھن گے او تساں جہنم کیوں آئے وہ آکھن گے قالوا لم نک من المصلین اسی نماز نہیں سا پڑھتے ونطعم المسکین مسکیناں نو کھانا نہیں سا کھلاندے وکنا نخوض مع الخائضین کھیل تماشیاں دے اندر مبتلا رہندے سا قرآن ہی قرآن کہ دے وچ مبتلا رہندے سا بولو کھیل تماشیاں دے اندر لہو لعب دے اندر تاں اسا جہنم آئے پہ ہیں اس واسطے جڑے آدھے جناب من تشبہ بقوم فہو منہم اللہ دا نبی فرماندا جڑا جس قوم دی مشابہت کرسی او دے نال اٹھسی او دے کیڑے صحابی کرکٹ کھیلی سی کیڑے ولی کھیڑی ہے انگریزہ دا گند چاہ کے خوش ہویا کھڑا موڑ اکھنا دے وچ جناب نجائز کیے میں کہ قبلہ یہ جائز کتھوں ہے جڑی ہے ہی غفلت دا سامان میرے نبی دی شریعت آکھ دیئے جس کھیل نو غفلت والے لوگ ایجاد کرن غفلت والے کھیڈن مسلمان دا دے نال تعلق نہیں کرکٹ دے میچاں تے فلماں گانیاں تے بے حیائی تے فحاشی تے اپنی زندگی برباد نہ کر زندگی دا ایک ایک لمحہ نبی دے قرآن دی تلاوت وچ گزار تاکہ قبر جاویں تے فرشتے بھی تیرا استقبال کریں عشق رسول کی ایک شمع جلا لو دل میں بعد مرنے کے لحد میں بھی اجالا ہوگا سادہ کوئی پتہ نہیں کس موڑ تے نکل جائے 18 سال دا جوان سی غازی علم دی منگنی مامے دی بیٹی نل ہوئی پر اس جوانی ویکھی اپنی زندگی ویکھی یار دے نا تو قربان ہوئے جدو آخری ویلا آیا رشتہ دار ملن لگے مارو پئی
غازی علم دین کہن لگا نوجوانوں سنو تسی کتھے بلے پھردے ہو تسی انگریزاں دے جناب پجاری نہیں سو تواڈے ماں باپ شیر سن شیراں دی اولاد سا اج زمین اسی آسماناں تے اڑدے سو اج زمین تے ٹرن جوگے نہیں رہے قسم خدا دی اج مسلمان بیٹیاں دے سیراں تو کشمیر دوپٹے کھچے جا رہے نے فلسطین دے اندر ظلم دا بازار گرم ہے افغانستان دے اندر ظلماں دے طوفان گرم ہے برما دے اندر 40,000 بچیاں نو ماواں دی چھاتیاں تو کھو کے فیرنگ مار دیتی گئی ایک مسلمان کی بیٹی پہ جب ہوا تھا ستم کھل گئے ابن کوشم کی شجاعت کے علم آج بیٹیاں برباد ہیں بنگال میں کشمیر میں جوش آتا کیوں نہیں اسلام کی شمشیر میں اور کہ میں اسلام دی شمشیر جوش آ جاوے کل تک جو قوم کھیلتی تھی میدانوں میں شمشیروں کے ساتھ آج فلمیں دیکھتی ہے اپنی ہمشیروں کے ساتھ جدو غیرت مر جاوے ادو کیڑا کسے بیٹی دی چیخ پکار سنے غازی علم دین ماں نو جواب دیتا آدھا اماں روی نو کسے دا پتر سپ ڈنگیاں مر جاندئی کسے دا ہاسے دا شکار ہو جاندئی کوئی سڑ کے مر جاندئی کوئی چار پائی تے اپنی موت مر جاندا وے اماں روی نو تیرا پتر محمد دی عزت و قربان پہ ہوندا وے تے مر کے بھی زندہ ہو جاسے اسے تاریخ نو تیرے پاکستان دے اندر دہرایا پنڈی دے کانسٹیبل غازی ممتاز قادری نے ناتا پردہ پھندے وال جا رہے ہیں ادو کی کیفیت ہوئے گی جدو رسول دا ذکر کر لو ہنسی دے پھندے وال جا رہے ہیں تے پیغام دے رہے ہیں دنیا لو مقتل کی طرف اب چلتے ہیں اے موت تیرے لب چوم کے ہم مقتل کی طرف اب چلتے ہیں اے موت تیرے لب چوم کے ہم لے جام شہادت پیتے ہیں ساقی کی ادا پہ جھوم کے ہم یا رسول عزیزانے کی رابی اے مرتے ہر بندے جانے تم ہی مرنا میں بھی مرنا پر موت ایسی ہوئے جیو تو اس طرح ہر شخص احترام کرے مرو تو اس طرح کہ دشمن بھی سلام کرے مرو تو اس طرح دشمن بھی سلام کرے غازی وہ ہستی ہے جد جنازے میں صرف سننی نہیں سن ہر مذہب دے ہر مذہب دے سن تے انج جنازہ گیا پھلاں دی بارش جنو جس گراؤنڈ نو آج تک سیاسی نہ بھر سکے غازی دے جنازے کلا او نہیں بھریا 8-8 کلومیٹر تک روڈ ہی بھر چھوڑے امام احمد بن حنبل فرمایا سی وقت دے بادشاہ نو کہ تواڈے ساڈے فیصلے جنازے کر سکے تے جدو امام احمد بن حنبل دا وصال ہویا سی 6 لاکھ بندہ اس وقت جنازے دے اندر سی تے غازی علم دین دے جنازے وچ بھی تقریباً دے قریب ہی سن تے ممتاز قادری دے کئی لکھاں تو تجاوز کر گئے جیو تو اس طرح ہر شخص احترام کرے مرو تو اس طرح کہ دشمن بھی سلام کرے تو عزیزان گرامی اتنا بڑا جنازہ ہو جانا غازی دی صداقت دی بیان دلیل بیان اجے بھی کوئی نہ سمجھے تو پھر وہ دا مقاللہ ہی ہے اجے بھی کوئی نہ سمجھے تو مقاللہ ہی ہے وہ دا بے ایمان دا جد جنازے جتنے لوگ ہیں تو جگہ جگہ تے ذکر ہو رہے میں بڑا حیران سا میڈیا بندے
پابندی روک تھام پھر نہیں دنیا کتھوں گئی اقبال دا دو شعر یاد آیا کی محمد سے وفات ہونے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں مدینے والے محبوب دسیا وے اور مردہ تے ہر بندہ وے پر جڑا ساڈی ذات تو قربان ہو جاوے اسا انہوں انجس اقبال نہ لے جانے جڑا نبی دی عظمت تو قربان ہوئے این جاندے ہر گلی دے وچ پتہ لگدا سی عاشق دا جنازہ ہے عاشق دا جنازہ خالی دعوے تے ممی کر لے سے پر پریکٹیکل کرنا ہو رہے پریکٹیکل کرنا ہو رہے کھیر کھانی سوکھی کھیر کھانی سوکھی آج کل دیکھتے لڑائی ایک آدھا دیکھ جائز ہے دو آدھا نجائز ہے جڑا آدھا نجائز ہے وہ آدھا بھی گھروں پکانی پہن خرچہ ہوندہ تا نجائز ہے تو جڑا آدھا جائز ہے وہ آدھا چلو فرید لبدی کھا لو دیکھتے ہی لڑائی ہے تے غازی دیکھتے نہیں لڑیا محمد دی عظمت تے لڑے ہیں نبی دی عظمت تے لڑے ہیں دیکھاں دی لڑائیاں چھٹو نبی دے دین نو ویکھو اقبالہ کے اسی انگریز منصوبہ بنایا ہے دے کر فکر عرب کو فرنگی تخیلات اسلام کو حجاز و یمن سے نکال دو یہ فاقہ کش موت سے ڈرتا نہیں ذرا روح محمد اس کے بدن سے نکال دو اقبالہ دا کہ انگریزاں کے مسلمان بھکھا بھی ہوئے تے لڑ جاندے وجہ کی ہے عقیدے دل چ نبی دی محبت ہے تا لڑ جاندے محبت کٹو اے کسے میدان چ لڑ نہیں سکدا کیونکہ محبت رسول چیز ہی ایسی ہے جدے کول آ جاوے بزدل می دلیر بنا دے بزدلی نبی دی محبت بندے نو دلیر بنا دیتی ہاں نبی دی تعظیم تے مصطفیٰ دے نال نسبت رکھن علی ہر شے دی تعظیم یہ ساڈا ایمان ایک کپڑا نہ کپڑا لاکھ روپے دا میٹر ہوئے وقت دا بادشاہ پاوے کدی کسے چومیا 25 روپے دا میٹر ہے قرآن دا غلاف بنا دنیا چم دی گال کپڑے دی نہیں گال کپڑے دی گالو دی نسبت دی ادنا دی نسبت آلہ نہ لوگی ادنا بھی آلہ بن جائے تو جد نال نسبت ہو جاوے تو نبی دی نسبت بندیاں نو تار دین دی مٹی دی نسبت گلاب دے پھول نہ لوگے او دے چو خوشبو آ جاندی او دے وچو وے خوشبو آ جاندی اس واسطے دلوں ایمانوں حضور دے نال نسبت پیدا کر نبی دی محبت تے نبی دی نال نسبت رکھن والی اہل بیت صحابہ ہر چیز دی محبت یہ ضروری ہے لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین اللہ دے نبی فرماندے تو اڈے جو کوئی شخص اوتوں تک مومن نہیں ہو سکتا جب تک میرے نال میرے اپنی اولاد والدین حتی کہ جان تو بھی زیادہ میرے نال محبت نہ کرے یعنی ہر شے عظمت رسول تو قربان کر دے وے پر نبی دی عظمت تے آنچ نہ آون دے وے صدیق اکبر دے بیٹے عرض کی تھی بابا جی میدان بدر وچ میری تلوار تھلے آئے ہو پاپ سمجھ کے معاف کر دیتا صدیق اکبر فرمایا پترا تو میری تلوار تھلے ایک واری بھی آ جاندا میں پتر سمجھ کے معاف نہیں سی کرنا نبی دا گستاخ سمجھ کے وڈ دینا سی یعنی ہر شے پیچھے رسول پہلے مومن دا ایو کمال ہے ہر چیز نو بعد چ رکھے محبوب نو پہلے رکھے تے جی آکے نہیں جی دنیا داری بھی چلنی چاہی دی ادھر بھی چلنا چاہی دا تے مڑے دی مثالیں میں چندہ دیجئے مسجد میں شراب پیجئے ہوٹل میں رب بھی ناراض نہ ہو شیطان بھی بیزار میں دو میں پاس چلے پھر دے تے ایک مہانے دو تلوارا یا نبی دی تلوار نبی دی محبت راسی یا دنیا دی محبت دنیا دی محبت کڈو گے نبی دی محبت آئے گی جدو رسول دی محبت آ جاوے قسم خدا دی دنیا بھی بہتر
آخرت بھی بہتر. دعا ہے اللہ تعالیٰ سانو سچی محبت حضور دی عطا فرمائے. اس محفل نو اپنی بارگاہ وچ قبول فرمائے. زندگی دین والی موت ایمان والی عطا فرمائے. آمین ثم آمین. وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین.